اللہ کریم نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے اللہ جنہاں دے اوتے نام ہے سفر دا مہینے اج 12 تاریخ ہے اور ای مہینے دے اندر او بندے ٹرین بننا تا ہر کئی ہے جنہاں دے اوتے اللہ دا انعام ہوندے ان تہاڈی توجہ میرے وال ہوے تے تھوڑا جا قرآن سناؤں چا جے تک علماء بھائی آندن اساں ہیں علاقے دے خطیب تے گھر دی گل ساری بھراواں والی گل ہے اساں وسیب طور آونا ہوندے اور اجرے منٹ ہوندے انشاءاللہ تعالی اور جس طرح پروگرام ہو سی اور کسی دے درمیان چا سہائل نہیں ہونا توجہ فرماؤ قرآن سنو تے ایمان تازہ ہوئے او مسلمانوں اللہ کریم نے کنا لوگاں دے ہوتے انعام کیتا ہے کیڑے بندے نے انعام یافتہ اللہ دون سا دنیا کے دے کموں پیشیوں سنگسی اے میرا بیرا خالد آگے قبلہ شاہ صاحب تشریف گھنائن قبلہ مخدوم صاحب مودین لوگوں لیکن اللہ دے قرآن دے اندر کوئی کم پیشی نہیں ہو سکتی سونے نبی دے فرمانے جو کوئی کم و پیشی نہیں ہو سکتی اور سجروں کئی کو گال بھاوے تے بھاوے نہ بھاوے بھاوے ساری تقریر جمعے دے بھاوے نہ جمعے لیکن موسم دے مطابق اللہ دا قرآن دی اولئک الذین انعم اللہ سبحان اللہ ماشاءاللہ کروٹ اگے تو ہی خطہ پہ جاگ دے بیٹھے اور سجنوں میرا دل نہ دے جڑے میرے منٹن میں دونوں قرآن سناوا دے ایمان تازہ ہوئے اللہ فرمے دی میں انہاں دے ہوتے انعام کیتا ہے کیڑے بندیاں دے ہوتے اللہ دا قرآن دی اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین سبحان اللہ اللہ چار جماعتاں دے ہوتے انعام کیتے چار گراؤں دے ہوتے او لوگ جڑے انہاں دے دامن نال لگن آخری گل فرمایا جڑی صالحین والی جماعت ہوویں ہن او لوگوں سجڑوں قرآن نہیں مکا قرآن دی گل نہیں مکی قرآن دا فرمان نہیں مکا اللہ دا قرآن دی ان الارض یرثها عبادی الصالحون سبحان اللہ اللہ فرمے دے میں اولیاء والی جماعت کوئی زمین دا وارث بنا سبحان اللہ مولا کریم ایک کنال تے مرلے دے پچھو اساں پہ لڑ دے گئے بھرا بھرا نال پیا لڑ دے سجن سجن نال پیا لڑ دے اے بننے والے نال پیا لڑ دے اے میرا مرلہ میری کنال میری زمین میرا گمہاں میرا قلعہ میرا وکھا او قرآن دی ان الارض یرثها عبادی الصالحون ای زمین دا وارث میں اولیاء والی جماعت کو بنا چھوڑیا ہے اللہ کیڑی سرزمین ہے جڑا قلعہ دے وکھا اندے نامے تھیا پے بھائی خالد صاحب دے نامے ہوئے اگو کہیں کو قبضہ نہیں دینا اور قرآن ہی یاد ہے بھائی محکمہ ہی یاد ہے اور لوگوں اے محکمہ زمانے تک محدود ہی بھی رب دا فرمان قیامت تک موجود ہی بھی اے اج دے دور دے اندر فرمایا چند دنہ دے اندر فرمایا اے گل اکھو جنابے والا محدود ہے لیکن قرآن دا فرمان سونے نبی دا فرمان قیامت تک موجود ہے اللہ کیڑی سرزمین بڑھائی بھی فرمایا اے بھی سرزمین وہ جلال الدین سیودی دواری آئیے انہاں پوچھنا کی دے وے میاں کیڑی سرزمین ہے فرمایا او سرزمین جتا سونے نبی دی آمد تھئیے رحمت کائنات قدم لا چھوڑیے اللہ فرمائے لا اقسم بهذا البلد
وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اے میں کو امن والے شہر دی قسم ہے، اے عظمت والی گلی دی قسم ہے، اس نگری دی قسم ہے مولا، پتھر والی زمین ہے، کوئی سونی زمین کوئی نہیں، کوئی باغ کوئی نہیں۔ اللہ فرمائے میں باغ کو نہیں نہدا، میں سونے نبی دے قدمہ کو نہدا، ایدے تعلق سونے نبی دے قدمہ نالن، اور لوگوں نسبت پہ چومی دیئے، اے مدینے دی مٹی سونے نبی دی نسبت نال پہ چومی دیئے، اے زمزم دا پانی اسماعیل دی کھری دی نسبت نال بھی چومی دی، اے کربلا دی سرزمین جناب حسین دے آکو نسبت نال پہ چومی۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاءاللہ مہمان